الحمد لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وعلى آله وعلى آله وأصحابه وأزواجه وأولاد رسوله وذرياته وأولياء أمته وعلماء أهل سنته أجمعين أما بعد بسم الله الرحمن الرحيم ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون صدق الله العظيم ایک دفعہ پھر صلاة و سلام پڑھو صلاة و سلام علیک یا رسول اللہ وسلم علیک یا الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وصحابك يا جد الحسن والحسين بلغ العلا بكماله كشف الدجى بجماله حسنت جميع خصاله صلوا عليه وآله حب نبی ہے مہر علی مہر علی ہے حب نبی لحم کا لحمی جسم کا جسمی فرق نہیں ماں بہن پیا گنج بخش فیض عالم مظہر نور خدا نا کے سارا پیر کامل کاملارا رہنما اللہ محمد چار یار حاجی خواجہ کتب فرید حق فرید یا فرید حق فرید حق فرید حمد و ثنا تو بعد تاجدار بوجم فخر بنی آدم مولا کل ختم رسول احمد مصطفیٰ حضرت سرور محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ اقدس دے اندر ہدیہ درود و سلام عاجزانہ غریبانہ مسکینانہ پیش کرنے تو بعد صاحب صدر پیر طریقت فخر سادات زینت بزم علماء میں شیخ اہل سنت پیر سید حسن رضا شاہ صاحب دامت برکاتہم القدسیہ محترم مکرم آفتاب نقابت دی خوبصورت کرن نقیب بے نیام فاضل زیشان حضرت مولانا غلام عباس چشتی گولڑوی صاحب بتہ ضلع والی بلبل چمنستان رضا جناب محمد عاطف صاحب محترمہ مکرم جناب صوفی رحمت علی صاحب محترمہ مکرم جناب ثاقب علی نقشبندی صاحب محترمہ مکرم جناب صوفی لیاقت علی مغل صاحب محترمہ مکرم فیصل توحید اویسی صاحب دیگر عاشقان اولیاء کاملین اس پنڈ دے جتنے افراد نے اللہ دے ولی دا عرس کیتا ہے اللہ تہاڈی محبت نو قبول فرمائے کافی دیر تو تسی تشریف فرماؤ اللہ تہاڈا آنا بیٹھنا سننا پڑھنا اپنی بارگاہ وچ قبول فرمائے پروگرام کچھ لیٹ شروع ہویا جدی وجہ تو ٹائم اتھو تک ہو گیا ہے تسی ابواب بھی بڑی دیر تو تشریف فرماؤ لمبی چوڑی تقریر دا کوئی پروگرام بھی نہیں چند کڑیاں دی گفتگو ہوئے ایک دو گزارشیں قبول کرو تو میں پھر اپنی گفتگو دا آغاز کرا ایک تے جنے بچے بیٹھے نے اچھے بچے اٹھ کے کھڑے ہو جاؤ اچھے بچے اٹھ کے کھڑے ہو جاؤ تے او مووی والے دے پیچھے جا کے سارے بہ جاؤ جڑے اچھے بچے نے اچھے بچے آکھے لگتے ہیں ویلو سارے اچھے بچے سیانے بندے تھوڑے جے اگے ہو جاؤ اے جوان جوان ہو تسی
اگے ہو جائے تھوڑا جا مہربانی شکریہ سبحان اللہ بیٹا آپ بھی آگے ہو جائیں تھوڑا سا آگے ہو جائیں آپ بھی آگے ہو جائیں ماشاء اللہ حضرات آخری گزارش ہے جنہیں گوڈے کھلے کیتے نے محفل پاک دیا تب نوں ملوزے خاطر رکھو تزانو کے بیٹھو اللہ عمل دی توفیق عطا فرمائے اسی آلے سنت ہاں ساڈا عقیدہ بڑا مہذب عقیدہ ہے اللہ دے فضل و کرم نال پوری دنیا تے اگر کوئی سینہ تان کے اپنے عقیدے دی گل کر سکتا ہے تو صرف سیدی یا رسول اللہ دے نعرے مارن والا ہی بیان کر سکتا ہے اسی حضور دے غلام ہاں ساڈا عقیدہ اللہ دا قرآن ہے تے حضور دا فرمانے علی شان ہے اسی تمام نبیاں دی نبوت تے وی ایمان رکھنے ہاں تے اپنے نبی نو افضل تے اعلی ماننے ہاں اسی تمام صدیقاں تے وی ایمان رکھنے ہاں تمام شہیداں تے وی ایمان رکھنے ہاں تے اسی تمام اولیاء کاملین تے وی ایمان رکھنے ہاں اور یہ اولیاء کاملین جنہ دے ذریعے برے صغیر دے اندر اسلام پھیلیا جنہ دیاں کافشاں شب و روز اسلام واسطے جاری رہی ہیں حضرت داتا صاحب دی ہسٹری پڑھو حضرت امام علی الحق سرکار رحمت الرحمان سیالکوٹ دی ہسٹری پڑھو حضرت تاجدار گولڈا پیر مہر علی شاہ رحمت الرحمان دی ہسٹری پڑھو حضرت بابو جی سرکار رحمت الرحمان دی ہسٹری پڑھو حضرت سلطان العارفین دی ہسٹری پڑھو حضرت پیر جماعت علی شاہ محدث علی پوری رحمت الرحمان دی ہسٹری پڑھو حضرت امیر ملت دی ہسٹری پڑھو اے او لوگ نے جنہ نے اپنی زندگیاں اسلام واسطے وقف کیتیاں سن اور انہاں دے ذریعے اسلام پھیلے اور اسی انہاں دی انتہائی مشکور ہاں کہ سانو اج انہاں دے ذریعے رسول اللہ دی محبت حاصل ہے اور انہاں اپنی زندگیاں قرآن پڑھ دیاں تے سن دیاں تے سنا دیاں گزاریاں تے جان دیاں اے نہیں کہہ کے گئے کہ اسی دنیا تے ٹر جاؤں گے تے ساڈی قبر تے آ کے ٹول ماریا جی اے نہیں آکھیا انہاں اے نہیں آکھیا ساڈی قبر تے آ کے تسی ناچ گانے کریا جی اے تے لعنت شدہ کام ہے اوے اولیاء کاملین دے مزاراں تے ٹول مارن والے پہلے اپنے بابے دادے دی قبر تے ٹول مارن تے انہاں دے جگرے دا پتہ لگے رشتہ داراں نے منہ تے تھپڑ مار کے کہنا ہے تیرے پیو نو ٹول دی ضرورت نہیں اللہ دے قرآن دی تلاوت دی ضرورت جتنے بلادری تے قبیلہ چھتڑ مارے اوتھے تسا کدی ٹول نہیں مارے تے جتھے کوئی پوچھن والا نہیں تے جنہیں ساری زندگی ابا جی نے ساری زندگی نہ قرآن پڑھیا ہوئے تے مسجد نماز بھی نہ پڑھی ہوئے اودی قبر تے کدی ٹول نہیں تسا ماریا تے جنہیں ساری زندگی یا قرآن پڑھیا یا مصطفیٰ دی نعت پڑھی مینوں لگدا تسی تے غصہ کر گئے میں حق بیان کر رہا تے حق بیان کرنا الحمدللہ میرے حصے وچ آیا ہے اہل سنت حصے وچ آئی حق بیان کرنا ہے تے تھوڑا جا روچی آکھو نا سبحان اللہ مسئلہ ایک قوالی جڑا ہے نا میں چشتی ہاں قوالی دا قائل ہوں لیکن مسئلہ ایک قوالی جڑا ہے وہ ہر بندے واسطے جائز نہیں حضور تاجدار اہل سنت داتا گنج بخش علی جوہری رحمت الرحمان نے اپنی کتاب کشف الموجود دے اندر جڑا باب بنیا نا قوالی دا وہ تے لکھیا قوال وی خاص ہون تے باوضو ہون تے دین اسلام نو جان دے ہون تے سنن والے وی کوئی عام ہی نہ ہون
ਇੱਥੋਂ ਟੁਰਦਾ ਟੁਰਦਾ ਬਹਿ ਕੇ ਕਵਾਲੀ ਸੁਣਨ ਲੱਗ ਪਿਆ, ਉੱਥੋਂ ਘੋਟ ਕੇ ਪੀ ਕੇ ਆਇਆ ਤੇ ਕਵਾਲੀ ਸੁਣਨ ਲੱਗ ਪਿਆ, ਤੇ ਜਨਾਬ ਬੇਵੂਜ਼ੂ ਹੈ ਤੇ ਬਹਿ ਗਿਆ ਮਹਿਫਲ ਸਮਾਅ ਚ। ਹਜ਼ਰਤ ਦਾਤਾ ਸਾਹਿਬ ਲਿਖਦੇ ਨੇ ਕਵਾਲੀ ਕਰਨ ਵਾਲਾ ਵੀ ਸੌਮੋ ਸਲਾਤ ਦਾ ਪਾਬੰਦ ਹੋਵੇ ਤੇ ਸੁਣਨ ਵਾਲਾ ਵੀ ਸੌਮੋ ਸਲਾਤ ਦਾ ਪਾਬੰਦ ਹੋਵੇ ਤੇ ਫਿਰ ਕਵਾਲੀ ਜਾਇਜ਼ ਹੈ। ਵਗਰਨਾ ਕਵਾਲੀ ਵੀ ਹਰ ਆਮ ਬੰਦੇ ਵਾਸਤੇ ਜਾਇਜ਼ ਹੈ ਤੇ ਸੌਮੋ ਸਲਾਤ ਦਾ ਪਾਬੰਦ। ਇਹ ਦਰਬਾਰਾਂ ਦੇ ਬਹਿਣ ਵਾਲੇ ਮਲੰਗ ਜਿਹੜੇ ਨੇ ਇਹਨਾਂ ਕਦੀ ਨਮਾਜ਼ ਨਹੀਂ ਪੜ੍ਹੀ, ਤੁਸੀਂ ਕਵਾਲਾਂ ਕੋਲੋਂ ਸੌਮੋ ਸਲਾਦ ਦੇ ਉਮੀਦ ਰੱਖੋ, ਇਹ ਨਹੀਂ ਹੋ ਸਕਦਾ। ਤੇ ਢੋਲ ਜਿਹੜਾ ਹੈ, ਅੱਲਾ ਦੇ ਜਿੰਨੇ ਵਲੀ ਕਾਮਿਲੀਨ ਔਲੀਆ ਕਾਮਿਲੀਨ ਬਜ਼ੁਰਗ ਸੁਲਹਾ ਗੁਜ਼ਰੇ ਨੇ, ਇਹਨਾਂ ਇਹਨੂੰ ਅੱਛਾ ਨਹੀਂ ਸਮਝਿਆ, ਇਹਨਾਂ ਨੇ ਕੁਰਾਨ ਦੀ ਤਿਲਾਵਤ ਨੂੰ ਹੀ ਅੱਛਾ ਸਮਝਿਆ ਤੇ ਕੁਰਾਨ ਦੀ ਤਿਲਾਵਤ ਦੀ ਹੀ ਲੋਕਾਂ ਨੂੰ ਤਲਕੀਨ ਕੀਤੀ ਹੈ। ਥੋੜਾ ਜਿਹਾ ਉੱਚਾ ਕਹੋ, ਮੈਂ ਵੀ ਰਾਜ਼ੀ ਹੋਵਾਂ। ਕੁਰਾਨ ਦੀ ਤਿਲਾਵਤ, ਆ ਕੁਰਾਨ ਦੀ ਤਰਫ, ਕਿਉਂਕਿ ਔਲੀਏ ਕਾਮਿਲੀਨ ਨੇ ਅੱਲਾ ਦੇ ਕੁਰਾਨ ਦਾ ਦਰਸ ਦਿੱਤਾ ਹੈ, ਨਾ ਕਿ ਅੱਛਾ ਅੱਲਾ ਦਾ ਵਲੀ ਜਿਹੜਾ ਹੈ ਨਾ ਉਹ ਆਪਣੀ ਕਰਾਮਤ ਨੂੰ ਵੀ ਤਰਜੀਹ ਨਹੀਂ ਦਿੰਦਾ। ਹੋਵੇ ਅੱਲਾ ਦਾ ਵਲੀ, ਕਿਹਦਾ ਵਲੀ ਹੋਵੇ? ਅੱਲਾ ਦਾ। ਕੀ ਸਮਝੋ ਲੱਖਾਂ ਮੁਰੀਦ ਨਾਲ ਹੀ ਬਰਸੈਦਾ ਸ਼ਰੀਫ ਦੇ, ਉਹਨਾਂ ਦੀਆਂ ਕਰਾਮਤਾਂ ਨਹੀਂ ਬੜੀਆਂ ਕਰਾਮਤਾਂ ਨੇ, ਲੇਕਿਨ ਹਜ਼ਰਤ ਪੀਰ ਜਮਾਤ ਅਲੀ ਸ਼ਾਹ ਮੁਹੱਦਸ ਅਲੀ ਪੂਰੀ ਰਹਿਮਤੁਰ ਰਹਿਮਾਨ ਨੂੰ ਕਿਸੇ ਨੇ ਪੁੱਛਿਆ, ਹਜ਼ੂਰ 7-8 ਸਾਲ ਹੋ ਗਏ ਨੇ ਤੁਹਾਡੀ ਬਾਰਗਾਹ ਚ ਰਹਿੰਦਿਆਂ ਕਦੀ ਤੁਹਾਡੀ ਕੋਈ ਕਰਾਮਤ ਨਹੀਂ ਵੇਖੀ? ਫਰਮਾਇਆ ਤੂੰ ਕਦੀ ਵੇਖਿਆ ਹੋਵੇ ਮੈਂ ਤਕਬੀਰੇ ਉਲਾ ਛੱਡੀ ਹੋਵੇ? ਉਹਨੇ ਆਖਿਆ ਨਹੀਂ। ਤੇ ਫਰਮਾਇਆ ਫਿਰ ਇਹਦੂ ਵੱਡੀ ਕਰਾਮਤ ਕਿਹੜੀ ਹੈ ਕਿ ਮੈਂ ਤਕਬੀਰੇ ਉਲਾ ਵਿੱਚ ਸ਼ਾਮਲ ਹੋਣਾ? ਇਹਦੂ ਵੱਡੀ ਕਰਾਮਤ ਅੰਗੂਠੀਆਂ ਪਾਉਣ ਵਾਲਾ ਤੇ ਔਰਤਾਂ ਨੂੰ ਲੰਬੇ ਵਾਲ ਛੱਡਣ ਵਾਲਾ ਤੇ ਬੀਬੀਆਂ ਕੋਲ ਕਢਾਉਣ ਵਾਲਾ ਤੇ 500 ਰੁਪਈਏ ਤੇ 3-4 ਬੀਬੀਆਂ ਨੂੰ ਦਿਹਾੜੀ ਦੇ ਕੇ ਆਪਣੀ ਤਸ਼ੀਰ ਕਰਨ ਵਾਲਾ ਢਿੱਡ ਪੀੜ ਨਾ ਹੋਵੇ, ਅੱਲਾ ਦਾ ਵਲੀ ਹੋਵੇ। ਅੱਲਾ ਦਾ ਮੇਰੇ ਪੀਰ ਤਾਜਦਾਰੇ ਗੋਲੜਾ ਚਰਾਗੇ ਗੋਲੜਾ ਸੈਯਦ ਨਸੀਰੁਦੀਨ ਨਸੀਰ ਰਹਿਮਤੁਰ ਰਹਿਮਾਨ ਦਾ ਆਵਾਜ਼ ਮੈਂ ਆਪ ਬਹਿ ਕੇ ਸੁਣਿਆ। ਫਰਮਾਉਂਦੇ ਸਨ ਮਾਂ ਦੇ ਪਿਓ ਦਾਦੇ ਦੀਆਂ ਬਹੁ ਕਰਾਮਤਾਂ ਨੇ, ਲੇਕਿਨ ਮਾਂ ਦੇ ਦਾਦੇ ਨੇ ਕਰਾਮਤਾਂ ਬਿਆਨ ਕਰਨ ਵਾਸਤੇ ਮੈਨੂੰ ਨਹੀਂ ਪੜ੍ਹਾਇਆ, ਮੈਨੂੰ ਅੱਲਾ ਦਾ ਕੁਰਾਨ ਤੇ ਮੁਸਤਫਾ ਦਾ ਫਰਮਾਨ ਸੁਣਾਉਣ ਵਾਸਤੇ ਪੜ੍ਹਾਇਆ ਹੈ। ਉਹ ਕਿਹਨੂੰ ਆਪਣਾ ਪਿਓ ਦਾਦਾ ਚੰਗਾ ਨਹੀਂ ਲੱਗਦਾ? ਹਰ ਕਿਸੇ ਨੂੰ ਚੰਗਾ ਲੱਗਦਾ ਹੈ, ਲੇਕਿਨ ਹਜ਼ਰਤ ਸੈਯਦ ਨਸੀਰੁਦੀਨ ਨਸੀਰ ਰਹਿਮਤੁਰ ਰਹਿਮਾਨ ਅੱਲਾ ਦੇ ਮਜ਼ਾਰੇ ਪਰ ਨੂਰ ਤੇ ਲਾਤ ਦਾਦ ਰਹਿਮਤਾਂ ਤੇ ਬਰਕਤਾਂ ਨੂਰ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਮਾਂ ਦੇ ਦਾਦੇ ਨੇ ਆਪਣੇ ਬਾਪ ਦਾਦੇ ਦੀਆਂ ਕਰਾਮਤਾਂ ਬਿਆਨ ਕਰਨ ਵਾਸਤੇ ਮੈਨੂੰ ਨਹੀਂ ਪੜ੍ਹਾਇਆ, ਰਸੂਲ ਉੱਲਾ ਨਾਲ ਦੀਨ ਬਿਆਨ ਕਰਨ ਵਾਸਤੇ ਪੜ੍ਹਾਇਆ। ਕੋਈ ਕਲਮਾ ਕੋ ਮੁਸਲਮਾਨ ਮੌਲਵੀ ਦੀ ਤੇ ਹਾਫਜ਼ ਦੀ ਤੇ ਨਾਤ ਖਾਨ ਦੀ ਤੇ ਕਾਰੀ ਦੀ ਤੇ ਮੁਫਤੀ ਦੀ ਗੱਲ ਨਹੀਂ ਕਰਦਾ, ਕਿਉਂਕਿ ਕੋਈ ਮੁਫਤੀ ਆਲਮੇ ਦੀਨ ਕੋਈ ਕਾਰੀ ਕੁਰਾਨ ਫਤਵਾ ਨਹੀਂ ਦਿੰਦਾ ਕਿ ਢੋਲ ਮਾਰੋ। ਆ ਜਿਹੜੇ ਮੈਂ ਇਸ ਲਈ ਇਹ ਗੱਲ ਕੀਤੀ ਹੈ ਕੋਈ ਮੁਸਲਮਾਨ ਕਲਮਾ ਕੋ, ਕਿਉਂਕਿ ਹੁਣ ਫਤਵਾ ਹਰ ਬੰਦਾ ਹੀ ਦੇਣ ਲੱਗ ਪਿਆ, ਹਰ ਬੰਦਾ ਹੀ ਫਤਵਾ ਪਿਆ ਦਿੰਦਾ। ਰਾਜਾ ਜ਼ਫਰ ਉਲ ਹੱਕ ਦੀ ਰਿਪੋਰਟ ਜਦੋਂ ਛਾਇਆ ਨਹੀਂ ਸੀ ਹੋਈ, ਹਰ ਬੰਦਾ ਫਤਵਾ ਦੇ ਰਿਹਾ ਸੀ, ਨੂਨ ਲੀਗ ਦਾ ਕੋਈ ਕਸੂਰ ਨਹੀਂ, ਏਕ ਆਦੇ ਆਦਮੀ ਕੀ ਬਾਤ ਹੈ। ਓਏ ਉਦੋਂ ਤਰੀਕੇ ਇਨਸਾਫ ਦੇ ਲੀਡਰ ਵੀ ਕਹਿ ਰਿਹਾ ਸੀ ਕਿ ਖਤਮੇ ਨਬੂਵਤ ਦੇ ਮਸਲੇ ਤੇ ਨੂਨ ਲੀਗ ਨੇ ਗੱਦਾਰੀ ਕੀਤੀ ਹੈ, ਅੱਜ ਰਾਜਾ ਜ਼ਫਰ ਉਲ ਹੱਕ ਦੀ ਰਿਪੋਰਟ ਓਪਨ ਹੋ ਗਈ ਹੈ, ਓਏ ਪੀਪਲਸ ਪਾਰਟੀ ਵੀ ਗੱਦਾਰ ਨਿਕਲੀ, ਤਰੀਕੇ ਇਨਸਾਫ ਵੀ ਗੱਦਾਰ ਨਿਕਲੀ, ਓਏ ਨੂਨ ਲੀਗ ਵੀ ਗੱਦਾਰ ਨਿਕਲੇ, ਰਸੂਲullah ਦੇ ਮਰਸਵੇ ਨਬੂਵਤ ਉੱਤੇ ਓਏ ਹੇਰਾ ਫੇਰੀ ਕਰਨ ਵਾਲੇ ਇਹ ਗੱਦਾਰ ਨਿਕਲੇ ਨੇ, ਅੱਜ ਜਿਹੜੇ ਇਹਨਾਂ ਦੇ ਤਹਫਜ਼ ਕਰਨ ਦੇ ਨੇ ਉਹ ਕੱਲ ਕਬਰ ਵਿੱਚ ਰਸੂਲullah ਨੂੰ ਕਿਹੜਾ ਚਿਹਰਾ ਦਿਖਾਓਗੇ? ਆਓ ਅੱਜ ਖਤਮੇ ਨਬੂਵਤ ਦੇ ਪਹਿਰੇਦਾਰ
ਤੁਸੀਂ ਵੀ ਜ਼ਿੰਦਾ ਹੀ ਰਹੋਗੇ نعرہ رسالہ ہر بندہ ہی تھے مفتی بنیا پہ مہر ویکو تے مفتی جٹ ویکو تے مفتی اوے کھڑ تل ویکو تے مفتی اس ٹائم پٹ ویکو تے مفتی جٹ ویکو تے مفتی اس ٹائم چدڑ ویکو تے مفتی اس ٹائم تسی کسے بلادری دے چودھری نو کھڑا کر دیو ہر کوئی مفتی بنے ہیں اوے میں نہ بغیرتا نو پوچھنا چاہنا دین اسلام نہ ٹکر لے کے قبر وچ رسول اللہ نو منہ کڑا بکھانا دے چھڈ دیو دنیا داری جے چند روز دا میلہ جے آخر قبر ٹھکانا جے رہنا ہمیشہ اوتھے جے اینا پارٹیاں نے قبر چ کم نہیں جے ہونا قبر وچ کم ہونا ہے تے حسین دے نانے نے کم ہونا ہے ہر بندہ ہی مفتی بن گیا ہے فتوے دے رہے ہیں فتوے تے فتوے آ رہے ہیں ہوں تو کئی پیران ٹینشن پی گئی ہے اسی نہ جیتے تو کی بنے گا ٹینشن ہو گئی لیکن ایک گل یاد رکھنا جڑا ختم نبوت کا پہرے دار بن کے الیکشن کا لڑتا ہے تو ووٹ دے گا نا حضور نو پتا ہے حضور نو پتا ہے حضور نو اے بھی پتا ایتھے کون بیٹھے حضور نو روضہ انور چ حضور تشریف فرمانے حضور نو پتا ہے میرا نا کی ہے تواڈا نا کی ہے ماپیا دا نا کی ہے حضور نو اے بھی پتا ہے میرے تواڈے سینے چ حضور دی محبت کنی ہے او جے ایتھے پیر دا پتا ہے تے پھر الیکشن وچ ووٹ پان دا بھی میرے مصطفیٰ نو پتا ہے کہ میرے نا تے کیڑا کیڑا چ نکل گئے تے میری منصب نبوت دا دفاع کر کے چوکی دار بنندا اعلان کر کے نعرہ لگا رہا ہے لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ رسالہ اب دنیا دار مفتی جنو ستنجے دے مسئلے دا نہیں پتا او ختم نبوت دے مسئلے دے نون لیگ دی حمایت کر رہی ہے جس چودھری کو استنجے کے مسئلے کا پتا نہیں وہ پیپلز پارٹی کی حمایت کر رہا ہے جس کو یہ نہیں پتا مسئلہ منصب نبوت کا دفاع کتنا عظیم مقصد ہے وہ آج تاریخ انصاف کا دفاع کر رہا ہے میں قربان جاؤں ان مجاہدوں میں جو شب راز رسول اللہ کے دین کے چوکیدار بن کر اپنی جانیں مصطفیٰ پر نچھاور کرنے کے لیے تیار بیٹھے ہوئے ہیں یہ کوئی معمولی مسئلہ نہیں بعض بندے سمجھتے ہیں کہ کوئی سیاسی جلسہ ہے نہیں مسئلہ منصب نبوت ہے کسے جماعت دے لیڈر دے اوتے گفتگو کرو سوشل میڈیا دے چاڑ دیو او دے ہواری پونکل لگ پین گے یہ میرا لیڈر ہے اس کے خلاف کوئی عالم دین بات نہ کرے ہن سارے سو گئے نے 21 جون تو پہلے برطانیہ ہالینڈ دے اندر ڈچ پارلیمنٹ دے اندر جڑا اعلان ہویا ہے سیکیورٹی دے پیشے نظر پارلیمنٹ دے اندر توہین امیز خاکے بنائے جان گے تو دا مقابلہ کرایا جائے گا تے سارے لیڈر ستے پے نے اوے مذہب دے چوکی داری کرنا لیا تے دین دا حکا دینا لیا آواز دیتی ہے
اس تو علاوہ نہ کوئی پیپلز پارٹی، نہ کوئی نون لیگ، نہ کوئی تحریک انصاف، نہ کوئی اور پارٹی دا لیڈر بولیا ہے اوے نہ کلمہ رسول اللہ دا پڑھے ہے یا امریکہ دے بغیر دا پڑھے ہے اے ساتھی او دے مگر جانے جڑا سانو قران دا رستہ بھی دے گا تے مصطفی دے فرمان دی گل بھی سناوے گا زندہ باد زندہ میں کل رات نو تواڈے علاقے دا کچھ سروے کیتا ہے اج پھر میں تواڈے علاقے چ آیا میں تے لوکاں دیاں گلاں سن کے حیران ہو گیا لوک کہہ رہے نے مولوی سیاست چ آ گئے نے اے گل کرنی ہے حضرت فاروق اعظم نو پوچھ ہیں پوچھ فاروق اعظم نو جس نے رسول اللہ دے پیچھے نمازاں بھی پڑھیاں نے تے مصلی رسول تے بیٹھ کے لوکاں دے فیصلے بھی آپ فرمائے نے خلفائے راشدین نے تے ہوئی تے کم کیتا ہے کسے نال منافقت نہیں کیتی کسے نال ہیرا پھیری نہیں کیتی کسے نال ناانصافی نہیں کیتی ہمیشہ حق تے انصاف انہاں لوکاں کولوں ملیا جڑے مصطفیٰ دے قریب نے جڑے مصطفیٰ دے بولو بولو جڑے مصطفیٰ دے بولو بولو جڑے مصطفیٰ دے قریب نے تو میں نو تواڈے علاقے جو بھی خبراں ملیاں کہ دیکھو جناب اسی کدھر جائیے ہوں ساڈے پرانے کینڈیڈیٹ سن ساڈا فلاں کینڈیڈیٹ فلاں کینڈیڈیٹ فلاں کینڈیڈیٹ اور میں ایک بزرگا عورت 80 سال دی ایک وڈیری اماں میرے نال انہیں بڑی محبت کیتی ہے جدوں کوئی مسئلہ بندا مینوں فون کر دیندی چشتی صاحب اے مسئلہ دعا کریا جے مینو پی آندی ہے چشتی صاحب سارا پنڈ جتھے مرضی ووٹ دے دے میں مور ہوں او دے واسطے لانی ہے جنوں میں نماز وچ سلام پی کر دیا زندگی دے چاند روز نے پتہ نہیں باقی رہنے نے کہ نہیں رہنے تو ہن جدوں بھی الیکشن آئے گا مور حضور واسطے کدے واسطے سارے بولو کدے واسطے اچا بولو کدے واسطے حضور واسطے تو تسی بھی اپنے علاقے چ تھوڑا جا سر کڈو دنیا داراں واسطے تے جھنڈے لا لیندے ہو دنیا داراں واسطے تے بینر لا لیندے ہو دنیا داراں واسطے تے اپنا نام پیش کر دیو ہن حضور واسطے بھی نام پیش کرو نا سرکار واسطے بھی اپنے بوئے تے جھنڈا لاؤ نا تے لا کے دسو اسی کل بھی مصطفیٰ دے اسی اج بھی مصطفیٰ دے تو میں کر رہا اولیاء کاملین انہاں نے زندگی دے اندر دنیا نو ترجیح نہیں دیتی انہاں دین مصطفیٰ نو ترجیح دیتی حضرت بابا فرید دی ہسٹری پڑھ کے ویکھو حضرت بابا فرید رحمت الرحمان آپ دی زندگی پڑھو ساری زندگی قرآن پڑھیا تے پڑھایا تے لوکاں نو قرآن ہی سمجھایا ہے خواجہ اجمیری دی زندگی پڑھ کے ویکھو قرآن پڑھیا تے پڑھایا تے لوکاں نو سمجھایا ہے او جڑا کنگ دا کسا ہے نا او کنگ بجانا مقصود نہیں سی چونکہ ہندو جڑے سن اور سور تال دے اندر بڑے مست رہندے سن تے بابے نے سور تال وچ جدوں کلمہ پڑھیا نا تھوڑا جا اچا کہہ دیو نا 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 تھوڑا جا ہور اچا بولو جدوں کلمہ پڑھیا نا سور تال دے اندر تو ہندو مست ہو گئے انہوں نے کہا بابا کو بڑی ڈونگی گل پیا کر رہا ہے اے گوڈے تھلے کرو نا ذرا تہاڈی سبحان اللہ تو اچھی آئے آ کو ذرا اچا اچا کو ذرا سبحان اللہ تے بابا جی نے جدوں پڑھیا تو ہندو دا او بابا ڈونگی گل پیا کردا ہے او ہندو جن کول سن نا ہولی ہولی نا بابا جی نے 2 4 5 7 دفعہ پڑھیا نا تو وہ بھی سارے نال لگ پے للہ او لا الہ الا اللہ او لا الہ اج
جڑے بندے نہیں نا اچھی پڑھ دے پہ اے سمجھو اللہ تانو توفیق نہیں دیتی تے جڑا اچھی پڑھ دے سمجھے اللہ میرے تے رحمت پیا کر دے حق لا الہ الا اللہ حق لا الہ الا اے محمد عربی صلی اللہ اے محمد عربی اللہ اے محمد عربی صلی اللہ او ہندو بھی نال پڑھن لگ پئے او جتھے دے جتھے ہون لگ پئے جدوں اکٹھے ہو جان بابا پھر پڑھے او پھر پڑھن لگ پئے وہ پھر ٹر جان انہوں نے کی زبانہ تے چڑھ گیا وہ گھر جان دے پھر کوئی وہ پورے علاقے انہاں گئے اے کیڑی رمز تسی بڑی ڈونگی گل ہے کوئی چونکہ جدو بندہ روندا ہوے نا پر روندا چجدا ہوے چجدا روندا ہوے تے وچوں درد محسوس ہوندا ہے نہیں سمجھے تسی گل دی تہ تک نہیں گئے جدو بندہ درد نہ روندا ہوے نا تے درد ہوندا ہے تے پھر چج دا بندہ روندا ہے تے جدوں روندا ہے تے وچ درد ہوندا ہے تے اس درد دے رون وچوں اگلے دے دل وچ ایویں ہمدردی بھی اٹھدی ہے تے اس رون دی کشش وچوں پتہ لگدا ہے اے بندہ غم زدہ ہے تے انہاں آکھیا اے سر بڑی پیاری ہے تال بڑی زبردست ہے اوئے بابے نوں اے تے پوچھو آندا کی ہے ہیں اے رمز ہے کی اے بیان تے او پردہ تے لا جدو بابے دے قریب آئے نا رولا پایا بابے نے دسیا انہاں کہ میں دس تے دیاں تساں مننا نہیں انہاں کہ بابا ہن تے زباناں پک گئیاں نے ہیں ہن تے لوں لوں وچ اے لے اتر گئی ہے تے بابا جے پردہ لائیں تے من وی لاں گے تے بابے نے آکھیا میں پتہ کدی گل پیا کرنا میں اک خدا دی کرنا پیا تے دوسری مصطفیٰ دی پیا کرنا نہیں پڑھیا ہندوستان دی تاریخ اج بھی گواہ ہے 90 لاکھ ہندو نے کلمہ خواجہ اجمیری دے ہتھاں نے پڑھیا ہے ایسی مشن ہے نا بزرگاں کلمہ پڑھا کے تے کیڑے پاسے لایا قرآن دی تلاوت والے پاسے انہاں نوں تال والے پاسے نہیں لایا کنگ وجان والے پاسے نہیں لایا قرآن کدھر مائل کیتا سارے بولو کدھر مائل کیتا قرآن والے ہیں ہن آؤ ذرا پھر ایک دفعہ تسی اچھی سبحان اللہ کہو تے پھر اللہ دا قرآن پڑھا اللہ دا قرآن اعلان کر رہی ہے کائنات علی حضرت توجہ جانا اللہ دا قرآن اعلان کر رہی ہے ان الذین آمنوا وعملوا الصالحات سیجعل لهم الرحمن ودا اللہ دا بے شک وہ لوگ جنہاں پہلے ایمان لیا دا صالح عمل کی دے اللہ دا انہاں دی محبت میں لوگاں دے دلاں وچ ڈال دینا کائنات علی ہو اج سانو ولیاں دی محبت حاصل ہے تے کیوں حاصل ہے کیونکہ انہاں لوکاں نے ایمان لیا دا صالح عمل کیتے اے اللہ دے ولی نے اللہ دے مقرب نے اللہ دے خاص اللہ دے دوست نے جنہاں دے متعلق اللہ دا قرآن اعلان کر رہی ہے اللہ ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم یحزنون اللہ آندہ جڑے میرے خاص پر گزیتا میرے ولی نے اللہ آندہ جڑے میرے دوست نے انہاں نوں دنیا دا خوف بھی کوئی نہیں تے آخرت دا غم بھی کوئی نہیں اودی سب تو بڑی وجہ ہے وے انہاں دیاں زندگیاں دنیا واسطے نہیں دنیا داراں دی طرح نہیں انہاں دیاں زندگیاں کوئی میرے تے تواڈے طرح دیاں نہیں انہاں دیاں زندگیاں صرف اللہ تے اللہ دے رسول واسطے پیاں گزردیاں نے کائنات لیو انہاں دا اٹھنا اللہ واسطے انہاں دا بہنا اللہ واسطے انہاں دا چلنا اللہ واسطے انہاں دا کھانا اللہ واسطے انہاں دا پینا اللہ واسطے انہاں دا سونا اللہ واسطے انہاں دا جاگنا اللہ واسطے انہاں دا چلنا اللہ واسطے او انہاں دا بولنا اللہ واسطے
واسطے وے اللہ یاد ہے اے میرے نے میں نہ داواں نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری میں انہاں لوکاں دی گل کر رہا جنہاں زندگیاں اللہ واسطے گزاری انہاں دی گل نہیں پہ کر دی جنہاں ہتھ تے اٹھ اٹھ مندریاں پائیاں نے تے عورتاں نے لمبے وال چڈے تے نماز تو باغی نے تے شریعت تو دور نے انہاں دی گل نہیں پہ کردا انہاں دی گل کرنا جنہاں زندگیاں اللہ رسول واسطے گزاری ہیں جنہاں دا چہرہ ویکھیے تے اللہ یاد آندا ہے کون یاد آندا ہے اے اللہ دا نام ہولی نہیں لیدا بولو کون یاد آندا ہے اللہ انج بولنا کون یاد آندا ہے اللہ کون یاد آندا ہے ٹیلی فون لگا ہوئے نا کان تے یار آندا ہوئے یار تیری آواز نہیں آ رہی اے ویکھ ہن آئی آ نہیں اسے نہیں آئی ہو سکدا تے سپیکر نہ کٹ ہوئے ہلو ہن آئی ہے اچھی بولے ہیں یار گل سنا واسطے تو بڑا اچھی بولنا ہے کدی وہ بھی تو نہ اچھی لے نا جن تینوں ہاتھ دیتے اکھان دیتی کن دیتے دماغ دیتا حسن دیتا چہرہ دیتا لتاں دیتیاں پیر دیتے اور جن کھان واسطے طرح طرح دیا ہزاراں نہیں لکھاں نعمتاں عطا فرمائیاں نے اے جنہاں نوں ویکھیا کون یاد آؤں کون یاد آؤں دیکھنے والے تو کہاں کرتے ہیں اللہ اللہ دیکھنے والے ہاں دیکھنے والے تو کہاں کرتے ہیں اللہ یاد آتا ہے خدا دیکھ کے صورت تیری یاد آتا ہے یاد آتا ہے یاد آتا ہے خدا دیکھ کے صورت تیری زندہ آباد زندہ زندہ آباد زندہ اے جڑے منڈے نے نعرہ ماریا نا اس منڈے نے پوچھو تیرے پیر دا دربار ہے نا پکی شریف اوتے پین والا ایک ملنگ مینوں وکھاؤ جڑا بے نمازی ہوے تے شریعت تو دور ہوے اوے مینوں تے پکی شریف تے دربار تے ایک بھی ملنگ اج دا نظر نہیں آیا جڑا دین تو بھی دور ہوے تے نماز تو بھی دور ہوے مینوں او قران دے بھی قریب دسدے نے تے نماز دے بھی قریب دسدے نے رسول اللہ لبے لبیک یا رسول اللہ لبے نعرہ رسالت او کیوں نماز دے قریب تے کیوں قرآن دے دور نزدیک نے دنیا تو دور نے کیوں کہ انہاں دے پیر نے تربیت کیتی ہے کہ ساڈا تعلق قرآن نہ لے حضور دے فرمان نہ لے اے صوفی صاحب بیٹھے نے انہاں نوں پوچھو اپنے آستانے دیاں گلاں ہیں اے بھی گولڈا شری مرید میں بھی گولڈا شری مرید اے بچہ تاری ہے اینو پوچھو اوے جڑے ہیں نا اللہ والے انہاں دے چہرے تو پتہ لگ جاندا ہے اے کوئی اللہ دا بندہ ہے ہیں ہاں کسی دا حسن و جمال اپنے پیرو مرشد دا کوئی بھی پیچھے نہیں رہندا
ਓਏ ਹਰ ਕੋਈ ਆਂਦਾ ਮੇਰਾ ਪੀਰ ਸੋਹਣਾ, ਮੇਰਾ ਪੀਰ ਸੋਹਣਾ, ਮੇਰਾ ਪੀਰ ਸੋਹਣਾ। ਓ ਮੈਂ ਨਾ ਜਿੱਦੂ ਅਬੂ ਬਕਰ ਸਿੱਦੀਕ ਹਜ਼ੂਰ ਦਾ ਹੁਸਨ ਬਿਆਨ ਕਰਦੇ ਹੋਣਗੇ, ਮੇਰਾ ਆਕਾ ਸੋਹਣਾ, ਉਦੋਂ ਕੀ ਆਲਮ ਹੋਵੇਗਾ। ਓ ਮੈਂ ਗੋਲਨਾ ਸ਼ਰੀਫ ਆਦਾ, ਮੇਰੇ ਪੀਰ ਜਿਹਾ ਪਾਕਿਸਤਾਨ ਚ ਪੀਰ ਕੋਈ ਨਹੀਂ। ਓ ਪੀਰ ਸੈਯਦ ਨਸੀਰੁਦੀਨ ਨਸੀਰ ਦਾ ਚਿਹਰਾ ਅੱਜ ਵੀ ਚਮਕ ਰਿਹਾ ਜਿਵੇਂ ਚੌਧਰੀ ਦਾ ਤਾਂ ਚੰਨ ਚਮਕਦਾ। ਲੇਕਿਨ ਸਦਕੇ ਜਾਵਾਂ, ਜਦੋਂ ਸਿਆਬਾ ਮੁਸਤਫਾ ਦੇ ਹੁਸਨੋ ਜਮਾਲ ਦਾ ਤਜ਼ਕਰਾ ਕਰਦੇ ਹੋਣਗੇ, ਓਏ ਉਦੋਂ ਪੀਰ ਨਸੀਰ ਵਰਗੇ ਵੀ ਮੁਸਤਫਾ ਦੇ ਹੁਸਨ ਦੀ ਖੈਰਾਤ ਬਣ ਕੇ ਖੜੇ ਹੋ। ਹਜ਼ੂਰ ਦਾ ਹੁਸਨੋ ਜਮਾਲ ਕਿਆ ਬਾਤ। ਅਸਲ ਮਕਸਦ ਮੇਰਾ ਸੀ ਹਜ਼ੂਰ ਦੀ ਗੱਲ ਕਰਨਾ। ਅੱਛਾ ਗੱਲ ਬੜੀ ਮਜ਼ੇ ਵਾਲੀ, ਯੂਸਫ ਅਲੀ ਸਲਾਮ ਕਹਿਰਤ ਸਾਲੀ ਆ ਗਈ। ਵਾਕਿਆ ਤਾਂ ਬੜਾ ਲੰਬਾ ਤੇ ਬਿਆਨ ਕਰਾਂ ਤਾਂ ਬੜਾ ਤਵੀਲ ਮੌਜੂ ਹੋਣਾ, ਤੇ ਤੁਸੀਂ ਅੱਗੇ ਵੀ ਥੱਕੇ ਹੋ ਤੇ ਪੁੱਤਰ ਅੱਗੋ ਜਲਸਾ ਕਰਾਏਗਾ ਨਾ ਉਰਸ। ਇੱਕ ਤਲਾਵਤ ਇੱਕ ਨਾਤ, ਲੰਮੀਆਂ ਚੌੜੀਆਂ ਏਡੀਆਂ ਲੰਮੀਆਂ ਕੰਮਾਂ ਨਹੀਂ ਪਾਈਆਂ। ਤਕਰੀਰ ਸ਼ੁਰੂ ਤਾਂ ਕਿ ਲੋਕਾਂ ਦੀ ਸਲਾਹ ਹੋਵੇ। ਹੈਂ ਐ ਜੇ ਤਕਰੀਰ ਟਾਈਮੋ ਟਾਈਮ ਹੋਈ ਹੁੰਦੀ ਤੇ ਜਿੰਨਾ ਮਜਮਾ ਬੈਠਾ ਇੰਨਾ ਹੋਰ ਹੋਣਾ ਸੀ। ਇਹ ਬੰਦੇ ਹੌਲੀ ਹੌਲੀ ਟੁਰ ਜਾਂਦੇ ਨੇ, ਇਸ ਲਈ ਇਹ ਜਲਦੀ ਜਲਦੀ ਕੰਮ ਕਰਨਾ ਚਾਹੀਦਾ। ਅੱਛਾ ਤਵੱਜੋ ਹੋ ਗਏ, ਯੂਸਫ ਅਲੀ ਸਲਾਮ ਕੈਦ ਸਾਲੀ ਆ ਗਈ, ਤਿੰਨ ਮਹੀਨੇ ਹੋ ਗਏ ਕੱਖ ਨਾ ਖਾਣ ਨੂੰ। ਕੌਮ ਸਾਰੀ ਇਕੱਠੀ ਕਰ ਲਈ, ਫਰਮਾਇਆ ਬੁਲਾ ਲਿਆ। ਕੌਮ ਸਾਰੀ ਆਈ ਨਾ ਸਾਹਮਣੇ, ਆ ਤਵੱਜੋ ਮੇਰੇ ਵੱਲ ਦਿਆ ਜੇ। ਯੂਸਫ ਅਲੀ ਸਲਾਮ ਨੇ ਸਾਰੀ ਕੌਮ ਬੁਲਾ ਕੇ ਨਾ ਫਰਮਾਇਆ ਭੁੱਖ ਲੱਗੀ ਜੇ। ਉਹਨੇ ਕਿਹਾ ਓਏ ਬੜੀ ਭੁੱਖ ਲੱਗੀ ਹਜ਼ੂਰ, ਬੜੀ ਭੁੱਖ, ਤਿੰਨ ਮਹੀਨੇ ਹੋ ਗਏ ਨੇ ਟੁੱਕਰ ਨਹੀਂ ਖਾਧਾ। ਆਪਣੇ ਇੰਜ ਚਿਹਰੇ ਤੋਂ ਨਕਾਬ ਲਾਇਆ ਨਾ, ਜਦੋਂ ਤਿੰਨ ਮਹੀਨੇ ਰੱਜੀ ਖਲੀ ਕਦੀ ਤੇ ਵੇਖ ਕੇ ਯੂਸਫ ਕਿਨਾ ਨੀ ਮੁਹੰਮਦ ਅਰਬੀ ਉਹ ਰੱਜੇ ਤੋਈ ਜਹਾਂ ਜਹਾਨੀ ਉਹ ਜਿੰਨਾ ਹਜ਼ੂਰ ਦਾ ਹੁਸਨੋ ਜਮਾਲ ਵੇਖਿਆ ਉਹਨਾਂ ਨੂੰ ਤੂੰ ਪੋਖਰ ਰਹੀ ਹੋਈ ਨਹੀਂ, ਜਿਹੜੇ ਹਜ਼ੂਰ ਦੇ ਹੁਸਨ ਨਾਲ ਰੱਜ ਜਾਣ। ਉਹਦੇ ਅੱਗੇ ਕਿਸੇ ਹੋਰ ਦੇ ਹੁਸਨ ਦੀ ਤਾਰੀਫ ਦੀ ਜ਼ਰੂਰਤ ਹੀ ਕੋਈ ਨਹੀਂ। ਹਜ਼ੂਰ ਦੇ ਹੁਸਨ ਦੀ ਗੱਲ ਛਿੜ ਜਾਏ ਤੇ ਫਿਰ ਕਿਸੇ ਦੇ ਹੁਸਨ ਦੀ ਜ਼ਰੂਰਤ ਨਹੀਂ ਰਹਿੰਦੀ। ਸੁਣੋ ਗੱਲ, ਜਦੋਂ ਹਜ਼ੂਰ ਦੇ ਹੁਸਨੋ ਜਮਾਲ ਦੀ ਗੱਲ ਛਿੜ ਪਈ ਹੈ ਤੇ ਇਹਦੇ ਉੱਤੇ ਮੈਂ ਬਿਆਨ ਕਰਾਂ। ਸਿਆਬਾ ਓਏ ਮੇਰੀ ਤੁਹਾਡੀ ਗੱਲ ਹੈ, ਪੀਰ ਦਿਸੇ ਨਜ਼ਰਾਂ ਟਿਕ ਟਿਕੀ, ਮਹਿਫਲ ਵਿੱਚ ਬੈਠੇ ਹੋਈਏ ਤੇ ਪੀਰ ਦੇ ਉੱਤੇ ਨਜ਼ਰਾਂ। ਹੈਂ ਅਕੀਦਤ ਤੇ ਮੁਹੱਬਤ ਹੁੰਦੀ ਹੈ, ਲੇਕਿਨ ਜਿਨ੍ਹਾਂ ਨੇ ਮੁਸਤਫਾ ਦਾ ਚਲਦਾ ਵੇਖਿਆ। ਓਏ ਫਾਰੂਕੀ ਆਜ਼ਮ ਨੇ ਹਜ਼ੂਰ ਦਾ ਕਲਮਾ ਪੜ੍ਹਿਆ ਤੇ ਕਲਮਾ ਪੜ੍ਹ ਕੇ ਇਹਨਾਂ ਦੇ ਹਜ਼ੂਰ ਦੀ ਯਾਤੇ ਤਜ਼ਬਾ ਤੱਕ ਹਜ਼ੂਰ ਨੂੰ ਵਹਿੰਦੇ ਰਹੇ ਤੇ ਜਦੋਂ ਗਏ ਨਾ ਹਜ਼ਰਤ ਉਹ ਵੈਸੇ ਕਰਨੀ ਨੂੰ ਮਿਲਣ ਤੇ ਹਜ਼ਰਤ ਉਹ ਵੈਸੇ ਕਰਨੀ ਨੇ ਆਖਿਆ ਫਾਰੂਕੀ ਆਜ਼ਮ ਤੁਸੀਂ ਤੇ ਹਜ਼ੂਰ ਦੇ ਕੋਲ ਰਹੇ ਹੋ ਤੇ ਮੈਨੂੰ ਇਹ ਤਾਂ ਜ਼ਰਾ ਬਿਆਨ ਕਰੋ, ਹਜ਼ੂਰ ਦੀਆਂ ਅੱਖਾਂ ਕਿੰਜਦੀਆਂ ਸਨ, ਹਜ਼ੂਰ ਦੇ ਲੱਭ ਕਿੰਜਦੇ ਸਨ ਤੇ ਹਜ਼ੂਰ ਦੇ ਰੁਖਸਾਰ ਕਿੰਜਦੇ ਸਨ। ਅੱਗੋਂ ਫਾਰੂਕੀ ਆਜ਼ਮ ਪਤਾ ਕੀ ਆਉਂਦੇ ਨੇ, ਆਉਂਦੇ ਨੇ ਜੇ ਅੱਖਾਂ ਭਰ ਕੇ ਵੇਖਿਆ ਹੋਵੇ ਤੇ ਬਿਆਨ ਕਰਾਂ ਨਾ। ਕੀ ਸਮਝਦੇ ਹੋ ਹਜ਼ੂਰ ਦੇ ਹੁਸਨ ਦੀ ਗੱਲ? ਜਦੋਂ ਹਜ਼ੂਰ ਕੇ ਹੁਸਨ ਕੀ ਬਾਤ ਛਿੜ ਜਾਏ ਫਿਰ ਕਿਸੇ ਔਰ ਕੇ ਹੁਸਨ ਕੀ ਜ਼ਰੂਰਤ ਨਹੀਂ ਰਹਿੰਦੀ। ਤਵੱਜੋ, ਅਗਲੇ ਦਿਨ ਏਮਨਾਬਾਦ ਰੋਡ ਤੇ ਜਾਈਏ ਤੇ ਪਰਾਂ ਇੱਕ ਪਿੰਡ ਹੈ ਮੇਰੇ ਜ਼ਿਹਨ ਚ, ਪਿੰਡ ਮੋਤਰੇ ਦੇ ਕੋਲ ਨਾ, ਮੋਤਰੇ ਦੀ ਬੈਕ ਸਾਈਡ ਤੇ ਇੱਕ ਪਿੰਡ ਹੈ, ਜ਼ਿਹਨ ਚ ਨਾਂ ਨਹੀਂ ਆ ਰਿਹਾ ਪਿੰਡ ਦਾ। ਉੱਥੇ ਵੀ ਕੁਰਸ ਸੀ ਤੇ ਉਹ ਕੁਰਸ ਤੇ ਗਿਆ ਤੇ ਮੈਂ ਹਜ਼ੂਰ ਦੀਆਂ ਆਲੋ ਮਾਰ, ਨਹੀਂ ਨਹੀਂ ਉਹ ਜਿੱਥੇ ਤੁਸੀਂ ਸੋ ਭੀਲੋ ਮਾਰ, ਆ ਭੀਲੋ ਮਾਰ ਤੁਹਾਡੀ ਨਕਾਬ ਸੀ ਉਹਦੇ। ਉੱਥੇ ਮੈਂ ਤਕਰੀਰ ਕੀਤੀ, ਹਜ਼ੂਰ ਦੀਆਂ ਸ਼ਾਨਾਂ ਬਿਆਨ ਕੀਤੀਆਂ। ਉਹ ਬਾਅਦ ਚੋਂ ਇੱਕੋ ਜਿਹੜੇ ਪੀਰ ਸਾਹਿਬ ਦੌਰਾ ਸੀ ਨਾ, ਉਹਨਾਂ ਦੇ ਪੋਤਰਾ ਬਜ਼ੁਰਗ ਸੀ, ਉਹਨੇ ਸਪੀਕਰ ਫੜ ਲਿਆ, ਉਹਨੇ ਕਿਹਾ ਜੀ ਮੇਰੇ ਦਾਦੇ ਦੀ ਤਾਂ ਗੱਲ ਹੀ ਨਹੀਂ ਕੀਤੀ। ਜਿਨ ਗੌਰਸ ਥਾ ਉਨਕੀ ਤੂੰ ਆਪਣੇ ਬਾਤ ਹੀ ਨਹੀਂ ਕੀ। ਮੈਂ ਕਿਹਾ ਜਿੱਥੇ ਹਜ਼ੂਰ ਦੇ ਹੁਸਨ ਦੀਆਂ ਗੱਲਾਂ ਹੋ ਜਾਣ ਉੱਥੇ ਕਿਸੇ ਹੋਰ ਦੀ ਜ਼ਰੂਰਤ ਹੀ ਨਹੀਂ ਰਹਿੰਦੀ।
جہاں پر حضور کی بات چھڑ جائے وہاں پر کسی کی بات اس کے بعد نہیں ہونی چاہیے. سب کچھ حضور ہے, سب کچھ حضور ہے, سب کچھ حضور ہے, میرا بھی حضور ہے, آپ کے بھی حضور ہے. تے صحابہ دی گل کرن لگا, او صحابہ حضور دا مرید پیر نو ویندا ہے کہ نظرہ تھلے نہیں کردا کہ مینوں پیر کولوں کوئی لب جائے. تے جنہاں نو لبے مصطفیٰ کولوں, صداقت مصطفیٰ کولوں, عدالت مصطفیٰ کولوں, شجاعت مصطفیٰ کلو, سخاوت مصطفیٰ کلو, امامت مصطفیٰ کلو, کائنات مصطفیٰ کلو, مجاہدہ مصطفیٰ کلو, ریاست مصطفیٰ کلو, عبادت مصطفیٰ کلو, جنہوں نے خدا بھی مصطفیٰ کلو لبا ہوئے وہ کدو نظرہ دوسرے پاسے کر دینے. انہوں نے نظریہ تے ایمان یہ سی, ان ناظر الی وجہ رسول اللہ, سونیا تیرا چہرہ ہوئے تے ساڑیاں اکھا ہون, اسی تیرا حسن و جمال ہی ویندے رہیے, تیرا حسن و جمال ہی ویندے رہیے. اے صحابہ دے ایمان دی عاشقاں دے سلطان, سلطان العارفین حضرت سلطان نے باہو رحمت الرحمان نے بڑے کمال دی ترجمانی کی دی. حضرت سلطان صاحب فرماندے نے, اے تن میرا چشی مہاوے تے میں مرشد دیکھنا رہ جا لولو دے مڈ لکھی لکھی چشمے ایک کھول ایک جاؤ اتنا ڈٹھیا صبر نیا اور کل مرشد دا دیدا. میں صرف حضور دی گل کرن دیا, کسے دنیا داراں دے پیر دی گل نہیں, نقشبندی دے قادری دے سرور دی چشتیاں دے پیر دی گل نہیں بیا کردا, صرف حضور دی گل کر رہے ہیں. سلطان العارفین نے حضور دی گل کیتی ہے, مرشد دا دیدار غیبا ہو مرشد دا. تھوڑا جا نوجوان اچھی بولو, بزرگ اپنی مرضی نال جویں مرضی پڑھن, نوجوان زور لاؤ تے اچھا بول کے سچا ہاتھ چک کے نعرہ لانا ہے, اکھ مرشد دا دی او مرشد دا دی او مرشد دا دی. اے مینو لاکھ کروڑا میرا دل کرتا ہے یہ تھوڑے نال کراں, حضور دا حسن و جمال تے میرے وال ویکھی پتر تیرا دھیان سجے کھبے جاندا ہے تاں تیرے منہ سے سبحان اللہ نہیں نکلدی, مینو جدو ویکھے گا تے سبحان اللہ ہی نکلے گی. سجے کھبے ویکھن والے بندے دی سبحان اللہ بھی ٹھیک نہیں ہوندی, چکو تو دھیان کدلے ہوندا ہے, دل کدلے ہوندا ہے, نظریہ کدلے ہوندا ہے, ساری گلا اس ٹائم میری طرف رکھو تو پھر ان شاء اللہ سبحان اللہ. یوسف علیہ السلام آپ دے بھراواں نے جدو جا کے دسیا, ابا جی تے تیری یاد وچ روندے رہندے نے ہیں تے بڑا ہی تینوں یاد کردے نے تے رو رو کے اکھاں دی بنائی چلی گئی کدی والا, حضرت یعقوب علیہ السلام دی. تے یوسف علیہ السلام نے کی کیتا, قمیض لائی کرتا آپ نے آ کے ابائیو جاؤ جا کے ابا جی نو ایک کرتا دیو اکھاں تے لاون اللہ شفاواں دے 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 گا. اچا بولو تھوڑے جہ اچا کہہ دیو سبحان اللہ. اس لیے مولوی ہو ہن ساڈے جلسے کران والے بندے او مولوی لبدے نے جڑا جدا پیو زندہ بھی ہوے تے مولوی یتیم ہوے, تاکہ کسے نوں کٹھ نہ آکھے
تقریر کر کے کاٹ ہو جائے ایتھے وہ گل نہیں اچھی بولو سارے کو سبحان اللہ ماتم تے بیٹھے ہیں اسی اورس بنانے ہیں پے تے ساڈے پیر مردے نہیں ہے قبرہ چ جا کے زندہ نے ستر گنا فیض وچ اضافہ ہو جانا اسی جشن کرنے ہیں اپنے پیر دا ہیں توجہ اے کرتا لے جاؤ تے جا کے ابا جی دی اکھاں تے لاؤ آ جڑے بندے ساڈے تے فتوی لاندے نے سنی بدتی نے میں کیوں اے پیرا فقیراں نوں مندے نے تبرکات نوں مندے نے تبرکات اے جی پیران دا کرتا ہے اے پیران دی کرسی ہے اے پیران دی پگ اے تبرکات اے دربار تو کوئی چیز لے آؤں آندے نے جی اے پیران دے بوے دا لنگر ہے دربار دا لنگر ہے لنگر خانے دا لنگر ہے اے سنی جڑے نے اے پیران فقیران نوں میں کہ مولوی جی اے تبرکات جڑے نے اے وی قرآن و حدیث چوں ثابت ہے تے لنگر وی قرآن و حدیث وی چوں ثابت ہے لنگر مولوی اگو کی آندا ہے میں کہ کیوں عید آنی ہے مولوی پوچھا جی مولوی جی ایتکی قربانی دینی ماشاء اللہ جی سات قربانیاں میں کہ کی لیا جی یہ چار تے اساں وڈے چ رکھیا نے تے تین بکرے لے آندے نے میں کہ کتھے رے اے ہویلی چ میں چلو درا چلے اوتھے کہ اے اے بکرا میرے نام دے میں کیا حرام کیا بات اندر چشتی صاحب کو خدا دا خوف کاؤ آ میرے ابے دا نام دا جی میں کیا حرام اگے سی بچہ ادھر چ میری بیگم تے میرا بھرا تے میری بھرجائی تے ایک اساں دادے دے ناں دی کرنی ہے فوت ہو گیا ہے میں کیا حرام آندا کدے لئی میں کیا بندیاں دے ناں دا تے کام ٹھیک نہیں تسی اللہ دے ناں دے کردے تے جائز ہونا سی نا نہیں سمجھیا تے سی اس نے آئے اللہ دے ناں دے کردے تے جائز ہونا سی نا ہیں اللہ دے نام دا تو تسی کیتا ہی نہیں آندا نہیں جدو تکبیر پھیرنی ہے نا ادو ایکو ہی کہنا بسم اللہ اللہ اکبر میں کیا جائز میں کہ میں کڈی چھتی کیا جائز آندا ہو گل جو ٹھیک ہوئی تے میں کہ او کمینے ہیں جدو اسی آنے ہیں آ یارویں والے دے نام دا تے اسی جدو تے تکبیر پھیرنے اسی بھی ایہو ہی آنے ہیں بسم اللہ اللہ اکبر تینوں فتوی دین دی موت کا دی پیندی ہے اودے تو بھی آکھیا کر جائز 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 پر انہاں مولویاں دا دین تے ایمان روٹیاں انہاں مولویاں دا دین تے ایمان روٹیاں سالن وچوں کڈ کڈ کھان بوٹیاں انہاں مولویاں دا دین تے ایمان روٹیاں انہاں مولویاں دا دین تے ایمان روٹیاں سالن وچوں کڈ کڈ کھان بوٹیاں قاضی صاحب نے یارویں دا بکرا دیتا نا تے مولوی ری سپیکر وچ جا گیا توجہ میرے ال بھائی توجہ میرے ال او مولوی ری جمعہ پڑھا دے انا گیا یارویں دا بکرا حرام ہے یارویں دی کھیر وی حرام ہے یارویں دا جنہ لنگر سارا حرام ہے اے کسے پیر فقیر دے نام دی کوئی چیز نہیں رکھنی چاہیے تے نہ پیر فقیر دے نام دی کوئی چیز ونڈنی چاہیے
محلے وچ ایک قاضی صاحب رہندے سن حضور دے عاشق غوث پاک دے منگتے انہاں بکرا رکھیا سونا سی با کیتا انہاں کہ سارے پنڈ نوں میں چار چار بوٹیاں دتیاں نے چلو کوئی نہیں ہمسایا مولوی یہ دیال بھی چار بوٹیاں کل دیں یہ پیران کو لنگر لب ہے سید نے اچھا تو انہوں تے ویسے بڑی ضرورت ہے اچھا تو بچو انہوں کو چار پانچ بوٹیاں مولوی نے دیکھا بھی کل دیتنے مولوی رنو بڑی نے جان دیا کیا بھی دی کہ آنٹی کوئی نہیں جاکار کوشی دے دی دکان تو سبزی ٹوری او پول گئے جی تو فتوے پٹھے لانے ہون بندہ پول دے جانتا ہی ہے او جا کے سپیکر جو اور گالی شروع ہو گئی کہا رہا ہے تو نہ بھوک بڑی لگی کچھ پکایا ہی نہ کہا جی کی پکایا ہی وہ قاضی صاحب نے آج یارمی کا بکرا دیا تھا چاند بوٹیاں گوشت کی ہمارے گھر بھی بھیجی ہیں میں نے وہ پکا دی ہیں حرام تے بھوک پاوے پانگڑے تے مولوی رگو پتہ کی کہیں چلو یہ بتاؤ اس میں پانی کہاں سے ڈالا تھا اس میں نمک مرچ کہاں سے ڈالی تھی وہ تو میں بشیر کی دکان سے لائی تھی ادھار اچھا وہ تو پیسے ہم ادا کریں گے پانی گھر کا ہوا تو لکڑے بھی ہماری تھی جنہوں نے آگ جلائی پکڑی تھی تو اس کو پکا دیا تو اس لیے پانی بھی ہمارا ہوا نمک بھی ہمارا ہوا مرچیں بھی ہماری مسالہ سارا ہمارا ہوا تو چلو اس طرح کرو شوربا شوربا ڈال دو بوٹی بوٹی رہنے دو مولوی سمجھدار جنہوں پتا سی کام تو سارا یخنی دائیے نہیں سمجھے تو سی آئے انہیں کہا پانی پانی سارا ساڑھا ہے مسالہ ساڑھا ہے تو انج کر بوٹی بوٹی رہن دے تے شوربا شوربا آن دے تے ویڑے چی چار پائی سی مولوی روتے بیٹے زندے ہانڈی بھی ویڑے بیچ او دو لوکی کچن کچن نہیں سن بنا دے اے دیا ان کو پانچ دس سالاں تو کچن شروع ہویا ہے کچن دا کمرہ وکھرا تے سلیپاں ہوتے تے ڈیکوریشن پیس تے پھٹیاں تے جناب ہوتے لکڑ دا کام تے جناب ہے کمال لش پش کچن بنا او دو کچن نہیں سیند او ویڑے ویچی او بی بی پان لگی نا انہیں رکھیا کہ چمچا کے بوٹی نہ ڈگے کے لئے حضرت نراز نہ ہو جاؤں انہیں کہ چمچا رکھ لیا اتو نے او جڑی سی نا پتیلی او دا ٹکن لا کے تے شوربا پان لگی کولی چھے او ہن اگے سی چمچا کہ بوٹی اگے نہ آوے ایک تکے نال اتو چڑھ کے نہ ہے او نہ ٹکن دے اتے ہی او چمچے دے اتے آگئے تے مولوی نے دی بیوی نے چمچے نال انہوں پیچھا کیتا مولوی نے انہوں پٹ چڑھے آنے او جری دیئے جڑی اپنے آپ آوے انہوں تے آن دے رہا اینا مولویاں دا دین تے ایمان روٹیاں اینا مولویاں دا دین تے ایمان روٹیاں سالن وچوں کڈ کڈ کھان بوٹیاں تسی وی آکھو اج تک تساں دا مولوی نہیں ویکھیا ہونا جڑا انج دی ٹکور کرے اینا مولویاں دا دین تے ایمان روٹیاں اینا مولویاں دا دین تے ایمان روٹیاں اینا مولویاں دا دین تے ایمان روٹیاں سالن وچوں کٹ کٹ کھان پوٹیاں ہیں اپنی واری آ جائے تے سارا کچھ ٹھیک ساڈی واری آ جائے اورس آرام ختم آرام لنگر آرام بکرا آرام کل دسواں چالیا ساتا سلانا ختم ہر چیز حرام میں کہ مولوی جی ختم آرام ہے بالکل رام ہے میں کہ 10,000 روپیہ اے دادا جی دے سالے سواب واسطے اے مدرسے پکھے لوا لیا جی جائز تسی سمجھے ہی نہیں یار اسی اگے چیزاں رکھ کے قرآن پڑھ کے کھا لئیے تے حرام ہو جائے تینوں نقد پیسے دئیے تے جائز ہو جائے تیری جیب گرم ہوئے تے پھر مسئلہ لال کتاب وچ تیرے اک وچ ہے اسی اگے ختم رکھ کے پڑھیے بھی قرآن تے تیری لال کتاب چ جائز نہیں ہوندا عقل دے آنے ہاں لال کتاب نو بند کر محمد دی کتاب کھول تیری عقل وچ اترے تے تیری وی زندگی سنوار دے وے تے جنہاں نو تو پڑھا رہے ہیں انہاں دی زندگی وی سنوار جائے
حضرت علامہ ابن حجر رحمۃ الرحمان مکی بہت بڑے ولی کامل ہوئے نے انہاں دے ایک مرید نے آکھیا حضور میں عالم دین بننا تے مینوں دین دا عالم بنن دا بڑا شوق کہ میں لوکاں نوں اللہ رسول دی گلاں سناواں تے میں علم دین پڑھن واسطے غوث پاک دی بارگاہ وچ بیٹھنا چاہنا وا تے مینوں غوث پاک لے چلو آپ نے بانہ پھڑی تو غوث پاک دی بارگاہ لے کے آ گئے تو لے کے آئے تو حضرت علامہ ابن حجر نے کہا میرا مرید ہے علم دین پڑھن آیا تینوں پڑھا دیو فرمایا ٹھیک ہے لنگر آ گیا کھادہ علامہ ابن حجر چند کڑیاں بیٹھے اجازت لئی لنگر کھا کے تھے واپس چلے گئے آپ نے علامہ ابن حجر دے مرید نو آکھیا او جتیاں والی جگائی اوتھے جا کے بہ جا جیڑا میرا مرید آوے اودیاں جتیاں تو سیدھیاں کریا کرنیاں نے ایک دن ایک مہینہ ایک سال گزر گیا دو سال گزر گئے علامہ ابن حجر دے مرید دے ذہن وچ خیال آیا مینوں تے میرے علامہ ایتھے ہی میں دین پڑھن واسطے چھڑ کے گئے نے تے میری خواہش دے مطابق کہ میں غوث پاک کولوں علم دین حاصل کراں تے میری منجا دے مطابق چھوڑ کے گئے نے تے مینوں غوث پاک نے علم پڑھان دی بجائے مینوں جتیاں سیدھیاں کرن دے لا چھڑیا اے ادھر زہر دی نماز پڑھ گئے پیراں دے پیر فارغ ہو کے آئے تے آپ نے فرمایا او مریدا جاؤ ذرا جتیاں والے نو تے بلا کے لے آؤ تے جدو بلا کے لے آنگا فرمایا جا میری مسجد اندر وضو کر کے آ آندے حضور وضو ہے فرمایا کہ اپنی مرضی نال کیتا ہی ہن میرے حکم نال کر کے آ جدو وضو کر کے آیا فرمایا جا میری مسجد اندر دو رکعت نماز نفل ادا کر کے آ تے جدو مسجد اندر گیا اللہ اکبر کہہ کے قیام دے اندر کھڑا ہو گیا سورہ مسلمانو اللہ اکبر کبیرہ سنا پڑی سورہ فاتحہ مزید ایک سورت پڑھ کے رکوع کیا سبحان ربی العظیم اللہ دی پاکی تے کائنات علیو اودی عظیمیت دا تذکرہ کیتا پھر سجدے گیا تسبیحات رکوع دیا کہہ گئے جدو سجدے گیا او پہلی تسبیح مکمل نے کی تھی حضرت سبحان ربی العالی بھی مکمل نہیں آکھیا سجدے چ اٹھیا تے بجدا آیا غوث پاک دے قدماں چ ڈگ پیا حضرت غوث ثقلین نے اٹھایا تے فرمایا اوے اللہ میں ابن حجر دیا مرید کی ہویا ہے پہلی تسبیح پوری نہیں کی تھی اٹھ کے بھج آئے آندا حضور میں کی دسا سیونی ایتھ ماہی لنگے تے پیا راوا دینی گوا قربان جاواں اس تو میں قربان جاواں جد موڈے کملی کا اکالی ایک دن بھی پھٹی دے نہیں بایا قیدا نہیں تھمایا کوئی کتاب نہیں دیتی ولی دی نظر دا کمال ویکھو فرمایا جا اساں تینوں ستے زمیناں تے ستے آسماناں دے علم تو تینوں عطا کیتا تینوں روشنائی عطا کیتی جا ہاتھ بن کے کھلو فرمایا جاندا نہیں آندا جاواں تے تاں
جے جان جو گاریا ہوما اون زور کتھے جاواں جان جو گا نہیں ہن تے دل کر جائے چہرا ویکھی جاواں حسن و جمال تے نظراں جما کے میں مزید غوث دا فیض لٹی جاواں اللہ ستے زمین تے ستے زمان ایتھے نہ سیالکوٹ ایک پیر آ گیا اونوں ایک مرید نے پوچھے حضور اے 14 طبق کی نے ہاندا مینوں نہیں پتہ اگلے دن فیصل آباد ایک پیر دعا پہ مانگدا سی یا اللہ تینوں رب دا واسطہ ہی ایڈا پڑھیا لکھیا اے ہنے ہنے تے پیر عجیب قسم دے اللہ والے ہیں اللہ والے ہیں لیکن ساڈی اکھ دا قصور اسی چمک وینے ہاں دمک وینے ہاں اسی وینے ٹھاٹ باٹ ٹھیک ہے تے ہی پیر ہے اللہ والے انہاں نے چمکاں دی ضرورت ہی نہیں ہیں انہاں دے کپڑے وی ویکھو گے وٹو وٹو ہو گے اللہ والے نے پتہ ہی نہیں دھیان ہی نہیں دستار ہے تے وہ بس بجی ٹرنے پہ کوئی پرواہ نہیں کوئی وڈا ہے چھوٹا ہے جو آیا ہے جو ملیا ایک برابر صاحب نو ٹھیک ہے بھائی سارے سلامت رہو انہیں نظرہ جما دیتیاں تے فرمایا جا تے 14 طبق روشن کیتے تے سلطان العارفین سلطان باغ رحمت الرحمان نے بڑے کمال دی ترجمہ نے کیتی سلطان صاحب فرماندے نے دل دریا سمندروں دونگے تے کون دلا دیاں اے جانے وچے بیڑے وچے جیڑے وچے بنج مہانے 14 طبقے دلے دے اندر اے تمبو وانگ اے تانے جو کوئی دل دا اے محرم ہووے او کوئی رمز پہچانے گل بڑی دور نکل آئی ہے یوسف علیہ السلام دے ابا جی دا کرتا گل لگو پھر لنگر وال ٹر پئی سی یوسف علیہ السلام دے ابا جی حضرت یعقوب علیہ السلام انہاں واسطے کرتا لے جاؤ تے جا کے انہاں دی کتھے لاؤ تے جے پتر کرتا لے کے آئے تے یعقوب علیہ السلام کی آندے نے او بچیو مینوں یوسف دے کرتے دی خوشبو پئی آؤندی اے اینڈ 5-7 منٹ میں تواڈے لینے بس تقریر ختم لیکن ہوں تواڈے واسطے گزارش ہے کہ آواز تھلے نہ آوے یعقوب علیہ السلام آندے نے مینوں یوسف دے کرتے دی خوشبو پئی آؤندی ہے کائنات لیو جدوں کرتا آیا تے پراواں کی ابا جی ویران دا سی اے کرتا ابا جی دی اکھاں دے لاؤ تے بنائی آ جائے گی ہن تسی سمجھدار لوگ تسی دسو پتر وڈا ہے یا باپ وڈا ہے اوے باپ وڈا ہوندا ہے او باپ نبی ہے پتر بعد وچ نبی ہے پہلا باپ یعقوب علیہ السلام نبی نے کائنات لیو یعقوب نے اللہ نو نہیں آکھیا مولا اکھاں دی بنائی ٹر گئی اکھاں دے پتر کرتا لے کے پتر دائے نے میں اکھاں تے نہیں لانا مینوں بنائی تو ادا کر او باپ جاندا ہے پتر میرا اللہ دا نبی ہے او دا کرتا کوئی عام نہیں اے کرتا وی اللہ دے نبی دے جسم دا تبرک ہے اللہ دے نبی دے جسم دا
یہ نشانی ہے انہوں نے جسم دی. اللہ کرتا اکھا دے لایا اکھا ٹھیک ہو گئی. سبحان اللہ ٹھیک ہو گئی. اچھا توجہ ہے تبرکات دیا نشانیاں اور لنگر جڑا تبرک ہے یہ بھی ایک گل سنو. ابھی ارس سے آئے ہاں ارس تو کوئی بندے لنگر گھر بھی لے جاندے برکت واسطے چلو میں بیوی بچوں کو کھواواں گا کوئی بیماری اندر ہے تو بزرگوں کا صدقہ اللہ دور کرے. کون دور کرے؟ کوئی پیر دور نہیں جا کرتا دور اللہ ہی کرتا. کون کرتا ہے؟ تسی پھر بھول گئے ہو اللہ کا نام لینا. کون دور کرتا ہے؟ اللہ. کون دور کرتا ہے؟ اللہ. اللہ ہی دور کرتا ہے. اچھا توجہ ہوئے میں گیا نا ایک دفعہ سات اٹھ سال کا واقعہ وہ میں پانچ سات دن مسلسل بورا وہاڑی پاک پتن شریف تقریرا سن تو میں اتھی رہا میں کہ روز آنا جانا کٹھے ٹائم دیو ایک ایک رات ایک ایک دو دو پروگرام دے کے چلو بندے راضی ہو جان یار سجن تقریر کر کے واپس تو میں دینے ٹر جانا کرنا بابے فرید کو شام پینی تو چل سکے دن چڑھنا تو بابے کو شام پینی تو چل سکے نالے رات لنگر کھانا نالے صبح لنگر کھانا سونیا دیا تو موجہ لگی ہیں تو نالے تمہیں پتا جا بندہ کھانا پیندا ہوگا انہوں بندے ویخ نہیں سکتے کی خیال ہے انہوں نے موت پی وہ آدھا وہ سونی کل بھی کھانے دسواں بھی چالیا بھی ساتا بھی سلانہ ختم بھی ملاد بھی مراج بھی مرما وہ ویکو تو شاطا ہوئی نے یہ لنگر کھان دے یہ مر چلے نے انہوں کھ بھی نہیں نہ کول نہ دسواں نہ چالیا نہ ساتا نہ یارویں نہ بارہویں مینو ایک مولوی آتا چشتی وے تیری صحت ٹھیک گئی تو مر چلے میں کہ تمہیں مسیح یارویں دعایا کر تیرے چہرے سے بھی رونق آ جائے گا کی کریے پھس گیا یہاں تو مدرسے پڑھے ہیں تو ہوں یہاں چی رہ گیا ہوں گل کی تو ابا بھی ناراض ہوئے گا اما بھی ناراض ہوگی پنڈ والے کی آخر ہے اندروں مجبور بچارے اچھا وہ میں دربار شریف واسطے نہیں کرنے دربار شریف میں جب جانا کرنا حاضری دینی لطف بڑا ہونا سرور بڑا ہونا پر گسا بھی بڑا چڑھنا جدو میں ویکھنا نا بیبیاں آئی تو ننگے منہ کچھ ایسا بد بخت بازو ننگے سر کے دوپٹا انجدا کہ وچوں وال پہ نظر آؤ بریک دوپٹا سانو تو نہ نہیں آتے وچوں بیبیاں دے لانت ایسے برا پیو شوہر جڑے اپنی تیاں بیٹیاں بیویاں دے پردے دا خیال نہیں کرتے عزت ہوئے انہوں دی جڑی اپنی گھر والیاں دی پردے دا خیال کرتے عورتاں عرس دے موقع تے تے ویسے ہی دربارہ تے نہ جان عرس دے موقع تے دربارہ تے کیوں رش ہوندا مرداں دا تے مرداں دے رش وچ عورتاں نوں اسلام دی طرفوں ممانت ہے تے جے عورت نے جانے قبرستان پردے چ جائے قبرستان حضرت عائشہ صدیقہ صدیقہ کائنات حضور دی بارگاہ چ حاضری دیندیا سن جدو حضور کلے سن اندر پھر حضرت بابک نے صدیق آپ دا مزار نال بن گیا پھر بھی حاضری دیندیا رہی ہیں جدو نال مزار بنیا نا فاروق اعظم دا تے حضور نے حضرت عائشہ صدیقہ نو خواب دی عالم چ فرمایا عائشہ ہن پردہ کر کے آیا کر. حضور اگے بھی تے انہی سا کدی منع نہیں سی کیتا فرمایا میرے کول تو پردہ نہیں سی کرنا تیرا باپ سی ادو کو بھی پردہ نہیں سی تے ہون غیر محرم ہے تیرے واسطے نال کون فاروق اعظم تے جے قبر والے کلو پردہ کرنا ضروری ہے تے زندیاں کلو پردہ پھر بہت ضروری ہو گیا تے میں زبان دیکھا نا مفتی ان بندے بہتے ہو گئے جنہ دین پڑھیا ہی نہیں فتوے انہوں دن دن ویکھو مولوی کیڑی گل کر گیا بی بیاں دربار تے نہیں آ سکتے تے میں مسئلے دی روح نال کر گیا کئی بندے نے صبح خورک پی جانی چونکاں دے دکاناں تے بہ کے جنوں گھر بڈھی بھی سیدھے منہ نال نہیں بلاندی تے جنوں پتر بھی ابا جی نہیں آندا اور چونکاں تے بہ کے چشتی دی تقریر دے نقطے بیان کر رہا ہوندا اے وی غلط اے اے وی غلط اے صبح تسی وی ویکھ جنے انج دی گل کیتی سمجھیا جے کروں فارغ
ہوں دسو کسے کرنی ہے جی ہوئی بھی تو نہیں کرنی انہیں کہنا نہ بچیاں نو پتہ لگ گیا تے امی پی آکھن گے رن مرید رن مرید ہوں کسے کرنی ہوئی نہیں مینو گسا چڑھ میں کہ بیبیاں بغیر پردے تو آ رہی ہیں وہ ایک داڑھی رکھی سی اور بندے نے تے پائی انہیں پینٹ شرٹ میں بول میں گل سنو کاکا میں کہا تیرے نال تیری فیملی ہے پردہ تے کرا کچھ حیا کر اللہ دے ولی دی بارگاہ چ آیا ہے انہیں تے ساری عمر قرآن دا درس دیتا ہے تے قرآن تے پردے دا درس دے رہے پردہ تو آئے حق میں بیان کیتا جتھے جتھے میں ڈیوٹی میری لگی ہے میں تے حق بیان کیتا قبر میری ٹھنڈی رہے گی انشاءاللہ اور میں ناز نال گل کرنا اسا زندگی چ نہ حقیاں دا ساتھ بھی نہیں دیتا منافقت نزدیک نہیں آن دیتی رسول اللہ دی غلامی کر کے جو حق ہے او دا حوکا دیتا ہے تے بیان کیتا ہے تاکہ لوکاں دی اصلاح ہو جائے تے دین اسلام دے اندر اے پورے پورے صحیح داخل ہو جان اس گل دے نال کہ حق بیان کیتا اچھا میں عرض کر رہا ہوں حضرت پاک پتن دربار شریف حاضری دیتی وہ پانچ سات دن جلسے تو بعد واپس آیا نا تو محلے چ ایک بندہ بوا کھڑکایا پیا میں باہر آیا تو میں جی وہ کو دم کرانے والے سن پھوک شوک ماری وہ ٹر گیا تو ایک ہور آ گیا کھلو گیا نا چیز صاحب بابا دن ہو گئے کتنے گئے سو میں کہ بابے فرید کو تا ہی نظر نہیں آئے پھر انہیں دن کو لنگر لیا تھا جی آشک ہوئے لنگر لیا تھا جی بابے تو میں کہ آو یہ پھر سانوں بھی دیو تو شکر مک گئی جی تو مکھانے میرے کو لے آئے سن میں اندر ایک گتھلی چکی مکھانے کے پانچ سات باہر لیا کے نا باہر لیا کے پانچ سات کٹ کے میں کہا ہوروں بھی دینا ہے اے لنگر ہے تبرک ہے یہ نہیں نہیں لگنے لبنے پانچ دن پاک دی نسبت نہ میرے ال ویکھ پانچ دن پاک دی نسبت نہ پانچ دانے دیتے تے مگر ایک مولوی لگا وے پیا ایڈی لمبی داڑھی مینوں آکھدا اے چشتی صاحب کی پہ کردے ہو میں کہا بابے فرید دا لنگر پیا بننا حرام بدعت تسی مشرکا میں کیا ہتھاں نال تیار کیتا ہے ہتھاں نال اے حرام ہے میٹھا ہے اللہ دی نعمتاں نے چینی ہے گوڑے شکر ہے اوے ہتھاں نال تیار کیتا ہے آندا پھر بھی حرام ہے میں کیا مولا یہاں دا لنگر حرام ہے ہتھاں نال تیار کیتا ہویا تے تیریاں بنائیاں تے قائم کیتیاں ہویاں نعمتاں نے تے مولوی آندا ہے حرام ہے اللہ دا فکر نہ کر اینوں حرام کہن دے جس مولوی نوں میں نبی دے پیراں دا تبرک نہ پیایا مینو محمد دا خدا کنے کہنا پیراں دا تبرک کا دا تبرک او کیڑا آبے زم زم حاجرہ گئی نا چکر لان پتر واسے پانی لبن تے پانی نہ لبا تے پتر دے چاند دنہ دا یا مہینے دا تے رووے پیا تے پیاس نو پیا تڑ پے اللہ کیا ہوئے ہن بڑا رو لیا اسماعیل اندر اڈیاں مار رہا تھلے اڈیاں مار رہی آخیا انہوں رگڑ تھی نہ بولو پاوے میں ساری دری رگڑ چڑھنا رگڑ ایک من بندہ آتا تقریر سن کے چشتی صاحب جڈی کو اسماعیل دی عمر سی مطلب وہ گل ہو سکتی سی وہ سمجھ سکتا سی تے بول سکتا سی میں کہا یوسف علیہ السلام نو پوچھ لے جدو زلیخا مگر لگی سی تے ستواں دروازہ جدو کھول کے باہر آئے سن تے اگوں عزیز مصر آ گیا انہیں ویکھیا میری بیوی یہ دے مگر تے اے میری بیوی دے اتے نظر رکھ دے تے غلام میرا ہے تے کی پہ ہوندہ ہے میرے کار ویچی میرے حرم چ رہن والی نو ویندا ہے تو دے نال انج دا انہیں کہا یوسف اے کی پیا کرنا ہے تے یوسف آکھیا جے میں بولیا تے انہیں کہنا ہے تے جھوٹ ہے تے یوسف علیہ السلام نے اشارہ کیتا او دروازے دے باہر نہ پنگوڑے چ ایک بچہ سی چھ ماہ دا یوسف آندے نے اوڑا پنگوڑے چ لیٹیا جنا اینوں پوچھ لو کیڑی گل ہے اینوں پوچھ لو تے میں کہ مولوی جی او چھ مہینے دے بچے نوں جدوں یوسف نے آکھیا پوچھو تے عزیز مصر نے آکھیا تے بول نہیں سکدا
میں تینوں پترا نہ مولوی بن نعت خانہ بن نعت خانے بڑے نے اگے سریلے نے تے کدی کدی زریلے بھی نے تو مولوی بن تینوں یہ گلاں یاد آن تے بیان کر نعت پڑھن والے ساڈے کولوں ودھیرے نے سرکار دی انہاں کولوں سن سن کے اسی اپنا سینہ پہ ٹھارنے عالم بنو اے گلاں بیان ہون عزیز مصر نے آخیا اوئے بچہ اے دسے یوسف آخیا تو پوچھ تے سہی تے جدوں پھر بچہ بولیا عزیز مصر نے پوچھا تے بچہ بولیا کہ نہ بولیا میں کہ مولوی جی بچہ بول سکدا ہے سمجھ نہیں سکدا جے سمجھ ہے سی تے بولیا سی نا ہیں اے واقعہ پورا بیان کراں تے بڑا طویل موضوع ہونا ہے او بچے نے بھی یوسف علیہ السلام دی پاک دامنی دی گواہی دتی ہیں اللہ کہ او اسماعیل زراڈیاں مار ماری فرمایا رگڑ رگڑیاں نا اور رب چاہندا تے بغیر اڈیاں مروان تے رگڑان تو بھی پانی دا چشمہ کڈ سکدا سی نا جے کشمیر دے انے پہاڑاں جو چشمے کڈے سو تے اوتھوں بھی تے کڈ سکدا سی نا بغیر اڈیاں مروان تو ہی کڈ سکدا سی پر اسماعیل نو آکھیا رگڑ مولویاں بڑیاں داڑیاں چھڑ دینیاں نہیں انہاں کول پیسے نہیں ہونے نائیاں نو دین جوگے تے گلا دین اسلام دے میرے پلیاں دے پوے دے تبرک تے اعتراضات نہ کرنے نے یوسف را رگڑیاں ایڈیا رگڑ میں تھلو پانی دا چشمہ جاری کر کے دے پیراں دا تبرک بنا دے گا جنی کو میں ایک دیے دو نمبر مولوی مینو لبن جنی کو میں دری رگڑی نہ انہاں کو میں مولوی بھی رگڑ چھڈا سارے سیدھے ہو جائے صحیح گل یقین جانو بس تقریر گئی ہے موقع تہانوں سمجھائیاں نے گلاں تاکہ تسی اللہ والے تو دور نہ ہوو تو دو نمبر بندیاں دے نیڑے نہ جاؤ او تہانوں اگے کتنی دفعہ گل سنائی او پیر سی ایک تقریر کرن گیا مینوں دا مرید آندا بڑی پہنچی ہستی دے متعلق کوئی گل نہ کرے میں کیوں آندا بڑی پہنچی میں کڈی کو پہنچی آندا چھ مہینے ہو گئے نہ سب نہاتا ہی نہیں ایڈا پہنچیا پیر سی میں جا کے بیٹھا مینوں منہ تے رومال رکھنا پیا اے بیماری پوے انہاں عورتاں نوں جڑی 500 روپے تے وک کے تے آندی او بڑا پہنچیا پیر جی اے بیڑا گھر کے زیادہ عورتاں دا ہوندا ہے جڑیاں ایہو جے دو نمبر پیراں نوں تقویت دیندیاں نے خبردار کوئی بی بی انہاں پیراں کول نہ جائے بالکل نہ جایا کرو تے کتویز تاگا کرانا ہوئے تے اپنے مسیح دے مولوی کو پھوک مروا لیا کرو سارا دن قرآن پڑھ دے نماز پڑھ دے تلاوت کر دے جیدے کو تو ہی جان دے انہوں نے کدی قرآن کھولیا ہی ہیں دو نمبرہ کو اللہ والے جڑے نے انہوں نے تی نگاہ وچ بڑا فیض ہے وہ تو میں نے رومال رکھ انہوں نے ٹکر لیا کے لایا دیسی مرغا سی ٹکن چکیا پیر فٹافٹ پان لگا ایک آواز آئی میں فٹافٹ ٹکن اتنے دیتا سبحان اللہ اچھی آخو تو میں دسا آواز پھر اللہ اکبر اللہ اکبر اشہد ان لا الہ الا اللہ اشہد ان محمد رسول اللہ اللہ والے نے وجہ تو نہیں اے دو نمبر ساڈے پلڑے پے نے بیڑا غرق انہاں دا ہوئے ساڈا تے انہاں نال تعلق کوئی نہیں اے نہیں تسی مسجد جا کے پڑو ٹکرا مارنی ہاں ایتھے بیٹھ کے مدینے میں کہ تو مسجد تے نہیں جانا ہوندا نہیں میں کو ڈونگا چک لیا میں کہ اس حساب وچ میرا بھی میں ٹر گیا پتہ مگروں اے میں ڈونگا چک لیا میں کہ اٹھ کمینیا ٹکر بھی مدینے ہی کھائی جدو نماز ہوتے پڑھنی ہے تو ٹکر نہیں ہو تو لبنا اٹھو دا چل تیری ایسی پھر ٹونگا کدلے پھر
پیر کدلے چشتی کدلے جلسہ کدلے سپیکر کدلے گڈی کدلے رات اتنے پتہ نہیں کتنے کدلے سارے واسطے کسی بوا بولیا بیٹھک دا اتنے رات گڈی صبح اٹھ کے مسیح درسے قرآن دیتا رات جلسہ شریف نہیں ہویا میں کہا کوئی گل نہیں یہی سب کو بڑا مسئلہ سی کہ یہو جا پیر بھی اس سٹیج تے نہیں ہونا چاہیے مطلب جنہ کو قرآن و سنت دی دعوت دی خوشبو آئے اے دے تے جنی تقریر کرا تھوڑی اے اپنے ماں پیو نو راضی رکھو اے پہلے پیر ماں پیو جی اینا دی ہاتھ پیر چومو اینا دی خدمت کرو اینا دی عزت کرو ماں پیو اینا دا تھاپڑا لے کے پیر خانے جاؤ پیر خانے فیض اونوں لبنے جیتے تے ماں پیو دا تھاپڑا ہو جی ماں پیو دا تھاپڑا نہیں انہوں پیر کو فیض نہیں اس واسطے پیر راضی حضور تے جہات نہیں سن لے کے جاندے جندر تک کچھ نہیں سن لیندے تیرے والدین تیرے والدین تیرے والدین تے جے آندے تے حضور چلے گئے نے گزر گئے نے تے حضور لے جاندے جے کو آندا ہی نا حضور ابا جی فوت ہو گئے نے تے ام ماں ہے حضور فرماندے سن جا جا کے ماں دی خدمت کر اللہ تینوں پورے جہاد دا ثواب عطا فرمائے اے پیر دو نمبر او ساڈے سیال کوٹ اگلے دن اے کچھ سال ڈیڑھ سال دا واقعہ ہے ایک کار اونے کتری 40,000 روپیہ نے ہفتے ڈیڑھ ہفتے چ لے کے کھا چھڑیا ہے تو انہاں دے کار بتیاں بال بال کے سٹدا رہیا ہے تواڈے کرو کالا علم ختم ہو جائے گا کالا علم میں کدی اس پاسے پیندا نہیں تویز تا گیا لے کام چ اے میرے واسطے تے بڑا آسان ہے کیونکہ اللہ رسول دی عطا ہے اے دے چتائی کچھ بھی نہیں اے اپنا ذاتی کچھ نہیں سب کچھ عطائی ہے اے تاجدار گولا دی نگاہ تے والدین دی دعاواں دا صدقہ ہے میں نہیں یہ کردا لیکن جے کلے مجبور ہو جائے کوئی بندہ بڑا او دے گھر کالا علم سی او کالا نہیں کالا علم سی او پیر نو پیسے دوان والا او ڈیڑھ دو ہفتے چ 40,000-50,000 روپے انہاں دلوا او سن ماڑے ہونا میرے کے ترلا لیا میں کہ چلو چلیے او میں گیا تے کہ پھر او دا مچ مرے گا بتیاں تے بتیاں بالی جائے تے ساڑی جائے بالی جائے تے ساڑی جائے تے میں آکھیا میں ٹوپی لا کے نا دستار پرا گڈی چ رکھ کے تے رماش مر رکھ انج من ٹر گیا تے ٹوپی ایک لئی سی میں او جالی والی جیب چ پا لئی گلی چ لنگنا نوں نہ او میں اندر وڑ دے ٹوپی جیب چ سٹ لئی او میں اندر جا کے بیٹھا نے سمجھا کوئی محلے داری کوئی دنیا داری کوئی حافظ ہونا کوئی تھا میں بہ گیا کوئی او میں 15-20 منٹ ویکھیا میں کوئی 15-20 منٹ میں کہ پیر جی کی پہ کر دے آندا اے انہاں دے کار کالا علم ہے تے میں اے جڑیاں بتیاں بنائیاں نے تے پڑھیا دے تے ہن میں انہاں نوں ساڑاں گا انہاں دے کروں کالا علم ساڑ جائے گا تے میں کہ کِنّی کو دفعہ ساڑنیاں نے اے کوئی 5-7 دفعہ اگے ساڑیاں نے تے اِنی کو دفعہ ہو تے میں منڈے والے ویکھیا تے منڈے نے میرے والے ویکھیا نے سمجھا کہ میں کہ پھر 50,000 روپیہ ہور تیار رکھی ہوئی اسے اِنے کو پھیرے حضرت نے پھیر آونا ہے ہیں تے او میرے ال پتہ کی منڈا کردا ہے پیر دا دھیان پرات مینوں آندا ہے تے جان ساڈی جڑا ہو میں کہ پیر جی ادے تے ویسے بتیاں تے لکھیا کی جی اے میں بس اے کو لکھنا دے میں کہ نہیں پھر بھی کیڑی کلام دی اوے کو لکھنا میں کو کلام کیڑی کہ نوری کلام لے کے ساڑ دیو تو جی اے نہیں نہیں او نہیں کوئی ہور ہے میں کہ دا مطلب ہے تواڈے کول وی کالا علم ہے آندا نہیں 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 میرے کول جعفری علم ہے میں کہا جعفری نمے تے پھر کی لکھ دیو تے اوتے اے تہاڈی سمجھ نہیں آونا میں کہے کہ نوں اندا مچ مارنا پیندا میں کہے وی اوئی ہے میں او ساری پتیاں پھڑی اٹھ کے نا تے میرے ہتھ وچ ان پیا نہ گیا میں کہا او خبردار تو نہیں من جاندا اندا نہیں میں کہا او ہن نڑے نہ میں پہلا ٹوپی کٹی میں کہ پہلا اپنا انتہابی نشان تے پائیے سر تے ٹوپی پائی انہوں پتہ لگ گیا کوئی ہے کوئی چیز میں کہ مندرا پڑھ لیں دے وہ میں کھولیاں ساری پرچیاں اتنے تین لکیر اینج تین لکیر اینج تین لکیر اینج تین لکیر
وہ بند کی پیسہ میں بالیا میں کہ میرا دل کرتا ہے اے بوٹ سن جڑے میرے ہوں نے میں کہ دل کرتا لا کے تیرے سر چ 5000 مار کے ایک بھی نہ گنا پہلے دی تلاشی لو ہوئے منڈے بیٹھک چ بیٹھے میں بلاؤ انہوں سارے لو دی تلاشی کڈو باہر وہ کو 7-8 نکلیا میں کہ یہ کار والے کتے سی مرغا تے آئے نا نہیں سمجھے سبحان اللہ نہیں آتے وہ کڑا کے میں کار والوں دیتا میں کہ تھی پھڑو میں کہ کنے کمرے جو آدھا جی ترے کمرے تھلے نے چار اتنے نے میں کہ چلو اینا بیبیاں پردہ کراؤ ساری کمرے چ ہو جاؤ تو مینو کمرے چ پھراؤ ایک دفعہ قرآن پڑھے وہ دن تے آ دن انہوں نے گھر کھ بھی صرف پھر کے میں باہر آ گیا پڑھتا قرآن سب ٹردیا ٹردیا وہ سارے کمرے چ میں کہنا بیبی ادھر کٹو تو اس کمرے چ باہر اس کمرے چ قرآن پڑھے قرآن تھی بھی کر قرآن پڑھیا کرو لو میں تمہیں مجرب عمل دے چلنا عمل کرے جی ان شاء اللہ اللہ تے مہربانی کرے گا جڑا بندہ سمجھتا میرے گھر اتنے کالا علم ہوا وار ہوا وہ گن کے 40 دن غسل کرے فجر دی نماز پڑھن تو پہلے فجر دی نماز پڑھن تو پہلے غسل کرے کنے دن 40 دن مرد بھی عورت بھی مخصوص ایام عورتوں نہ نام وہ دن انہوں کی چھٹی ہے اگلے دن گنتی کر لیں 40 دن اپنے وہ بھی پورے کرن 40 دن مرد بھی جے کوئی منڈا ہے گھر میں وہ بھی نہائے جے کوئی بچی ہے نہائے نوہ نہائے تھی نہائے کوئی بھی جہد گھر چ عمل ہے وہ سارا گھر ہی 40 دن نہ 40 دن نہا کے رات کو سون لگے ہاں چارے کل ترتیب نال چار چار دفعہ پڑھو پہلا کل یا ایھا الکافرون پھر کل ہو اللہ پھر کل اعوذ برب الفلق پھر کل اعوذ برب الناس پھر پیچھے آ جاؤ کل یا ایھا الکافرون پھر کل ہو اللہ کل اعوذ برب الفلق پھر کل اعوذ برب الناس چار دفعہ ترتیب نال پڑھ کے 3 پھوکا جسم تے مقام تے مارو ہر چیز ملیا میٹ تے دفع ہو جائے گی تواڈے تے اللہ دی رحمت قرآن دی برکت نال ہو جائے گی میں صرف قرآن پڑھنا لنگ دے تو میں الحمدللہ اے میرے والدین دی دعا ہے میرے مرشد دی دعا ہے تے میں تویز تفوز کسی نوں کوئی بہت کم شاد و نادر کر کے دینا کوئی بڑا بندہ تنگ کرے تو میں رکھے ایک او ٹھیپا انہوں میں کہنے نسرا کرا ہر کم او ایک پیر کو میرا ٹھیپا ٹر گیا ہم دے دے کچھ کی وہ ہم دے دے بیچ کچھ انہیں پڑے ہیں ٹیکنیکل کمینے بیچ کچھ پڑے ہیں میں کہنے کھول کے دو ٹکرے کر کے دے کہ کی پڑے ہیں بس تسی قرآن وال توجہ دیو کسے چیز وال میری گل تے بھی توجہ نہ دیو تسی قرآن وال توجہ دیو تواڈی گل بن جائے تے پیر او جنوں ویکھیا اللہ یاد آئے اللہ تعالی مینوں تانوں دین دی سوچ بوجھ عطا فرمائے اللہ تانوں سلامت رکھے وما جاء الا البلاغ المبین سلام ہوئے گا شاہ صاحب دعا کرن گے میں اجازت چاہوں گا سلام